السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد فأعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد فأعوذ بالله السميع العليم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. ولا تهنوا ولا تحزنوا وأنتم الأعلون إن كنتم مؤمنين. إن يمسسكم قرح فقد مس القوم قرح مثله وتلك الأيام نداولها بين الناس وليعلم الله الذين آمنوا ويتخذ منكم شهداء
واللہ لا يحب الظالمین وَلْيُمَحِّصَ اللَّهُ الَّذِينَ آمَنُوا وَيَمْحَقَ الْكَافِرِينَ۔ آمنت باللہ صدق اللہ مولانا العظیم۔ تمام قسم دیاں تعریفات، عبادات، تسبیحات اللہ ملک العلام ذوالجلال والاکرام دی ذات مقدسہ واسطے، جو ساری کائنات دا خالق، مالک اور رازق ہے۔ کچھ کون کو جمع پڑا انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام ساقی کوثر، شافع روز محشر، امام الحرمین، سید الثقلین، شفیع المذنبین، رحمت للعالمین، امام النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے اللہ احکم الحاکمین دی مختصر حمد و ثنا امام کائنات صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ تے درود و سلام دے بعد قرآن مجید فرقان حمید دا چوتھا پارہ ہے، سورہ آل عمران دیاں چند آیات میں اس وقت تواڈے سامنے تلاوت کیتیاں نے۔ ان آیات بینات دے اندر اللہ احکم الحاکمین نے ایمان والیاں نو بہت بڑی خوشخبری دے نال نوازیا ہے، صبر دی، استقامت دی تلقین فرمائی ہے، اور کافی ساریاں پیچھے جی او آیات سورہ بقرہ دیاں، کچھ سورہ آل عمران دیاں آیات جڑیاں نے غزوہ احد دے بارے اللہ ذوالجلال والاکرام نے اپنے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم تے انہاں دا نزول فرمایا۔ چونکہ ملک پاکستان دا بھی اس وقت ماحول جڑا ہے جنگ زدہ ہے، ایک بہت بڑی سازش کے تحت پاکستان دے اتے ایک جنگ جڑی انہوں مسلط کیتا گیا ہے۔ میں اور تسی دعا گو ہاں کہ اللہ پاکستان دی ذرے ذرے دی حفاظت فرمائے۔ میں کچھ تفصیل انشاءاللہ الرحمن کوشش کراں گا کہ اگے جا کے عرض کراں انہاں معاملات دے بارے بھی۔ آغاز دے اندر جو بات میں تواڈی خدمت دے اندر گوش گزار کرنا چاہنا، بڑی ہی توجہ دے نال سماعت فرمانا۔ مارکے بدر دے اندر کفار دے بہت بڑے سردار جڑے نے قتل ہو گئے، اور انہاں دے اندر بڑے بڑے نامی گرامی سرداران قریش اوپر والا سپیکر موجود سن۔ عتبہ، شیبہ،
ولید جیسے جنگجو بہادر، امیہ بن خلف جیسے سردار، ابو جہل جیسے اپنی قوم دی نمائندگی کرنے والے، سارے دے سارے جنگ بدر دے اندر مارے گئے۔ اور ایک ایک پل جڑا کفار نو چین نہیں لین دیندا کہ سانو موقع ملے تے اسی اپنے احد دے بدر دے جڑے مقتولین نے انہاں دا مسلماناں دے کولوں بدلہ لئیے۔ لہذا ہر وقت پوری تیاری دے اندر نے وہ قافلہ جو جناب ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ شام تو لے کے واپس آ رہے سن، اور جیڑا قافلہ ہی جنگ بدر دا سبب بنیا سی، بخریت جدوں مکہ معظمہ دے اندر پہنچ گیا، اکرمہ بن ابی جہل رضی اللہ تعالی جتنے بھی محرکین سن نا غزوہ احد دے، اکرمہ بن ابی جہل کہہ لو، حضرت خالد بن ولید کہہ لو، جناب ابو سفیان کہہ لو رضی اللہ تعالی، سارے دے سارے مسلمان ہو گئے، سارے دے سارے نو اللہ نے اسلام دی دولت نال مالا مال فرما دیتا۔ لیکن اس موقع تے چونکہ وہ کفار دی جماعت دے اندر شامل سن، اکرمہ بن ابی جہل ایک تجویز لے کے جناب ابو سفیان کول گیا، کہن لگا قافلہ جڑا ساڈا سامان دا وہ تے واپس پہنچ چکے ہے، اور بہت زیادہ نفع بھی سانو اس مال تجارت دا آیا ہے، لہذا اس طرح کریے جڑا نفع ہے نا اصل قیمت رکھ لینے ہاں، تقسیم کر لئیے، نفع جڑا آیا ہے منافع جڑا آیا ہے انہوں اگلی جنگ دے واسطے استعمال کر لینے ہاں۔ یہ تجویز لے کے اکرمہ بن ابی جہل جناب ابو سفیان کول گیا، انہوں نے بھی اس تجویز نال اتفاق کیتا کہ واقعتاً سانو تیاری کرنی چاہیے کہ ساڈے نال بہت زیادہ ظلم ہویا ہے، ساڈے بڑے بڑے جنگجو تے بہادر جڑے نے مسلماناں نے آن دی آن جڑا ہے انہاں دا قلعہ کما کر کے رکھ دیتا ہے۔ کدی تائید نال بولو، کیونکہ جنگاں لڑیاں جاندیاں نے سامان حرب نال نہیں، جسمانی طاقت نال نہیں، مسلمان جدوں بھی جنگ لڑدا ہے ایمانی غیرت نال لڑدا ہے۔ دعا کرو اللہ ساڈے اندر بھی ایمانی غیرت پیدا فرما دے، اور ساڈی جو بہادر افواج اللہ دے فضل و کرم نال جڑیاں بارڈر دے اتے، جڑیاں جناب ایل او سی دے بارڈر دے اتے کھڑے نے، اللہ انہاں دے جسم و جان دی حفاظت فرمائے، اور انہاں دے اندر ایمانی غیرت جڑی ہے اگر انشاءاللہ اسی سمجھنا کہ بیدار ہے، اور انشاءاللہ دشمن نو دا منہ توڑ جواب دے رہے نے، اور انشاءاللہ ایسا جواب دیتا جائے گا کہ دوبارہ انڈیا پاکستان تے حملہ کرن دی جرت انشاءاللہ ساڈی یہ غیرت دا تقاضا بھی ہے، ایمان دا تقاضا بھی ہے۔ اللہ ذوالجلال غیب دے خزانے وچوں ساڈی مدد فرمائے۔ چنانچہ اتفاق ہو گیا، تیاری ہو گئی، کم و پیش 1000 دا لشکر کفار نے تیار کر لیا۔ حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ جو اس وقت مکہ معظمہ دے اندر موجود نے، مسلمان ہو چکے نے مارکہ بدر تو بعد، اور حضرت عباس جان دے ہونے کہ نبی علیہ السلام دے سکا چچا جان سن، انہاں نو جدو پتا چلیا نا کفار دی تیاری دا، انہاں نے ایک بندہ بھیجیا تیز رو سواری دے کے، نال اس چیز دی تاکید کیتی کہ 3 دن تے 3 راتاں تو مدینہ منورہ جا کے اللہ دے نبی نو جا کے پیغام دے دیو صلی اللہ کہ کفار اس قسم دیاں تیاریاں کر رہے نے، لہذا تسی بھی اپنے طور تے تیاری کرو کہ دے مدینہ پاک تے کفار حملہ نہ کر دین، تیاری کر لو۔ قاصد پہنچ گیا نبی علیہ السلام دے کول، حضور علیہ السلام نال جا کے ملاقات کی تھی، حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ دا پیغام نبی علیہ السلام نو ملیا، اور آپ صلی اللہ علیہ وسلم نے اسی وقت اپنی تیاری فرما دیتی، صحابہ نال مشورہ فرمایا، انصار نال مشورہ کیتا، دیگر صحابہ نال مشورہ فرمایا، مدینہ منورہ دی سیکورٹی جڑی ہے
انہوں سخت کر دیتا۔ حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ اور حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہما، انہاں دوواں صحابہ دی نبی علیہ السلام نے مسجد نبوی دے دروازے کے ڈیوٹی لگا دیتی تاکہ کوئی ایسا ویسا مسجد نبوی دے اندر بندہ داخل نہ ہو سکے۔ باڈی گارڈ دے طور تے انہاں نوں مقرر فرما دیتا۔ نبی علیہ السلام نے مشورہ فرمایا کہ سانو اس جنگ کس نوعیت دی جنگ ہے، کس انداز وچ لڑنی چاہیے، مدینہ پاک دے اندر رہ کے لڑنی چاہیے یا مدینے تو باہر رہ کے لڑنی چاہیے؟ اپنے اپنے مشورہ سارے دے رہے نے۔ کوئی صحابہ کہہ رہے ہیں اللہ دے نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سانو مدینہ پاک دے اندر یہ جنگ لڑنی چاہیے، عورتاں تے بچے مکاناں دیاں چھتاں تے چڑھا دینے چاہیے نے، جدوں کافر حملہ کرن انہاں نوں اوپروں انہاں تے سنگ باری کیتی جائے، پتھر برسائے جان، لہذا یہ بہترین طریقہ ہے مقابلہ کرن دا۔ لیکن کچھ جڑے نوخیز صحابہ سن نا، جوان، جیڑا مارکا بدر دے اندر شامل ہو سکے نہیں، انہوں نے مشورہ دیتا نبی صلی اللہ علیہ وسلم نو، اللہ دے نبی جی سانو مدینہ طیبہ تو شہر تو باہر جا کے کافران دا مقابلہ کرنا چاہیے۔ لہذا نبی علیہ السلام نے بھی یہی فیصلہ فرمایا کہ مدینے دے اندر رہ کے جنگ لڑنی، اسی باہر جا کے انہاں کافران دا مقابلہ کران گے۔ نبی علیہ السلام نے تیاری فرما رہی، صحابہ دور جوک در جوک جڑے نے جناب جنگی صف دے اندر سپاہیاں دے اندر شامل ہو رہے نے۔ سبحان اللہ، کچھ نو عمر صحابہ نے جنہاں دیاں عمراں تھوڑیاں نے۔ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ تسی جنگ نو نہ جاؤ۔ انہاں وچ ایک دو بچے نے جنہاں دا نام، ایک دا نام حضرت رافع بن خدیج رضی اللہ تعالی، ایک حضرت سمرہ نے رضی اللہ تعالی عنہ۔ حضرت رافع دی واری آئی، ذرا اندازہ کر کے جایا جے صحابہ دا ذوق شہادت، صحابہ دے دلاں دے اندر لڑن دا، کفار دا مقابلہ کرن دا جذبہ تے شوق کس قدر زیادہ ہے۔ یہ ادو ہی جذبہ تے شوق پیدا ہوندا ہے جدو دل دے اندر ایمان دی طاقت ہوئے، ایمان سینے دے اندر موجود ہوئے، تے بندہ جڑا ہے کفر دی طاقت تو کدی مرعوب ہو سکدا؟ بولو، پاویں فوجاں زیادہ ہون، اسلحہ زیادہ ہوئے، طاقتاں زیادہ ہون، لیکن سینے دے اندر مومن دی شان تے ایمان ہے وے، او دے دل دے اندر ایمان دا شعلہ تے چنگاری موجود ہے، پاویں لکھاں دی تعداد وچ کفر دی طاقت ہوئے، کدی بولو ڈردا؟ کیوں جی ڈردا نہیں۔ چنانچہ حضرت رافع کہنے لگے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں بھی میدان جہاد نو جانا چاہنا۔ انج کر کے نا اپنے ناخنا پرنے، انگوٹھے پرنے، اے انگلیاں اپنے پیراں دیاں انہاں نو وزن پا کے ایڑیاں اوپر کر لیاں تاکہ پتہ لگے کہ میرا قد کاٹ زیادہ ہے۔ سبحان اللہ، نبی علیہ السلام نے اجازت دے دیتی۔ حضرت سمرہ کہنے لگے رضی اللہ تعالیٰ عنہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تسی رافع نو اجازت دے دیتی ہے تے مینوں بھی دیو۔ نبی علیہ السلام نے فرمایا تو ذرا چھوٹا ہے، تے حضرت سمرہ فرماندے نے میری کشتی او دے نال کرا لو۔ سبحان اللہ، جے میں رافع نو ٹا لیا تے پھر مینوں اجازت ہے؟ آقا فرماندے نے چلو ٹھیک ہے کشتی کر کے دیکھ لو۔ سبحان اللہ، دوواں نے کشتی کیتی، حضرت سمرہ نے رافع نو لتاڑ لیا تے نبی علیہ السلام نے حضرت سمرہ نو اجازت دے دیتی۔ سبحان اللہ، شوق شہادت ویکھو، جذبہ جہاد ویکھو نبی علیہ السلام دے صحابہ دا، اور یہ جذبہ ایسا جذبہ ہے، اسلام دی روح جہاد ہے، اسلام دی غیرت جہاد ہے، مومن دی شان جہاد ہے، اور انشاءاللہ جب تک جذبہ جہاد مومن دے دل دے اندر بیدار ہے کوئی کفر دی طاقت جڑی ہے بولو مسلماناں تے غلبہ پا سکدی؟ اے کافر بھی جان دینے کہ اسی انہاں دا مقابلہ کر سکدے؟ کوئی توپ، کوئی تیر، کوئی میزائل جڑا ہے جذبہ ایمانی نو شکست بولو دے سکدا؟ نہیں دے سکدا۔ اور قرآن دا بھی یہ وعدہ ہے، اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد، سب کہو صلی اللہ، فرمایا وَلَا تَهِنُوا وَلَا تَحْزَنُوا وَأَنْتُمُ الْأَعْلَوْنَ إِن كُنتُم مُّؤْمِنِينَ
فرمایا غم نہ کھاؤ پریشان نہ ہویا جے اللہ تانوں ہی بلندی عطا فرمائے گا اللہ تانوں ہی جڑا عزت عطا فرمائے گا اللہ تانوں ہی غلبہ عطا فرمائے گا ان کنتم مؤمنین فرمایا بس شرط اللہ نے جڑی لائی ہے ایمان والے تسی بن جاؤ مومن تسی بن جاؤ تواڈے سینیاں دے اندر ایمان دا موجود ہونا چاہیے جدوں ایمانی قوت تواڈے وچ اللہ عطا فرما دیں گے پھر اللہ ذوالجلال جڑے نے تانوں کدی شکست خوردہ نہیں بنن دیں گے اللہ تانوں تواڈیاں طاقتاں دے اندر اضافہ فرما دیں گے اللہ تانوں غلبہ عطا فرما دیں گے لیکن شرط اے وے کہ ایمان تواڈے وچ تھوڑی جی آواز چیخ کٹایا جے تواڈے سینیاں چ ایمان ہونا چاہیے نبی علیہ الصلوۃ والسلام جمعے دا دن ہے آپ نے جمعے دی نماز ادا فرمائی ہے اور اس تو بعد عصر دی نماز میرے پیغمبر علیہ السلام نے ادا فرمائی ہے مسجد نبوی ہے جمعے دا دن ہے نماز عصر ادا کرن تو بعد آپ علیہ السلام اپنے حجرہ پاک دے اندر تشریف لے جاندے نے آپ جنگی لباس پہندے نے آپ زرا زیب تن فرماندے نے جنگی لباس پہن کے مصطفیٰ علیہ السلام مسجد نبوی دے اندر تشریف لے گاؤندے نے صحابہ نے دیکھیا کہ آقا تے تیار ہو گئے نے حضور جڑے صحابہ چاہندے سن کہ مدینہ طیبہ دے اندر رہ کے جنگ لڑی جائے وہی صحابہ کہنے لگے حضور تسی جویں حکم کر دے ہو اسی تیار ہاں میرے آقا علیہ السلام نو کہنے لگے حضور تھوڑا جا انتظار کر لئیے آقا فرماندے نے جدوں اللہ دا نبی سامان حرب پہن لیندا ہے رب دا پیغمبر جدوں جنگی لباس پہن لیندا پھر انہوں اتاردا نہیں سارے تیار ہو گئے میرے پاک پیغمبر دے نال مل جاندے نے انہاں وچ منافقاں دا سردار عبداللہ بن ابی جڑا اتوں تو مسلمان بنیا ہویا ہے مسلماناں دا خیر خواہ بنیا ہویا ہے 300 بندہ یہ دے نال نبی علیہ الصلوۃ والسلام نے جدوں باہر نکلن دا اشارہ فرمایا اسی احد دے میدان وچ جاواں گے تے اے عبداللہ بن ابی کہن لگا منافق سی نا تے منافق دا کام کی ہوندا ہے بولو منافقت کرنی منافق دا کام ہے اسلام نو نقصان پہنچانا منافق دا کام ہے مسلماناں دی پیٹھ وچ خنجر نو کھومبنا اے کہن لگا جی گل سنو میری تے گل منی نہیں گئی میری تے بات نو سنیا ہی نہیں گیا 300 بندہ لے کے سائیڈ تے ہو جاندا ہے علیحدہ ہو جاندا ہے 1000 دا لشکر تیار کیتا نبی علیہ السلام نے 300 بندہ علیحدہ ہو گیا تے باقی کنے رہ گئے بولو 700 آدمی نبی علیہ السلام اللہ دی تائید تے او دی مدد نال سبحان اللہ میدان جہاد دی طرف نکلدے چلے جا رہے نے اور مومن دی شان تے آن ویکھیا جے اللہ فرماندے نے وَإِذْ غَدَوْتَ مِنْ أَهْلِكَ تُبَوِّئُ الْمُؤْمِنِينَ مَقَاعِدَ لِلْقِتَالِ وَاللَّهُ سَمِيعٌ عَلِيمٌ اے میرے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تسی جدوں نکلے سو اللہ دے رستے دے اندر لڑائی دے ارادے نال کا دے ارادے نال بولو کافراں دے نال جہاد کرن واسطے نکلے ہو میرے آقا علیہ الصلوۃ ساری عمر جیڑیاں نے جنگاں لڑیاں نے میرے پاک پیغمبر علیہ السلام نے کفر دا مقابلہ کیتا ہے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دا طریقہ کار اے ہویا کردا سی جدوں آپ میدان جہاد واسطے نکلدے نے تے آپ سارے صحابہ تو اگے ہو کے نکلیا کردے سن سبحان اللہ آپ اپنے دستے دی قیادت کریا کردے سن اور جدوں واپس ہوندے نا نبی علیہ السلام میدان جنگ تو فارغ ہو گئے تے فوجی سارے صحابی اگے ہوندے تے اللہ دے نبی بولو پیچھے ہوندے سبحان اللہ اینو رہبر کہندے نے اینو رہنما کہندے نے اینو سپاہ سالار کہندے نے اور میں ساری کائنات دے سپاہ سالار جڑے نے
آقا علیہ الصلوۃ والسلام دے جوڑیاں تو قربان کر دئیے تے حق ادا ہو سکدا نہیں ہو سکدا۔ اس انداز دے نال نبی علیہ السلام میدان جہاد دے اندر نکل دے، اللہ کافراں دے اوتے روب میرے پیغمبر دا طاری کر دیندا۔ نبی علیہ الصلوۃ والسلام اس شان و شوکت دے نال حالاں ساری کائنات جہان دیے کہ کفر دے مقابلے تے میرے پیغمبر دی افرادی طاقت بھی تھوڑی ہوندی، کافراں دی طاقت زیادہ ہوندی تے مسلمان بولو تھوڑے ہوندے، سامان حرب بھی تھوڑا ہوندا ہے، لیکن کافر بھی جاندے نے کہ مسلمان جدو لڑدا ہے اللہ دی طاقت نال لڑدا ہے، مسلمان جدو میدان جہاد دے اندر جہاد کردا ہے اللہ دی مدد دے او دی تائید نال کردا ہے، جدو رب دی تائید تے مدد دے شاملے خال ہو جاندی ہے پھر اللہ ذوالجلال نو ایسیاں قوتاں تے طاقتاں عطا فرما دیندے نے، ہزاراں دیاں صفاں جیڑیاں نے بندے الٹ کے رکھ دیندے نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام اپنے صحابہ نو لے کے نکلے نے، آپ علیہ الصلوۃ والسلام نے مختلف جگہ تے صحابہ دیاں ڈیوٹیاں لگا دیتیاں نے۔ ایک میدان احد دے درمیان وچوں ایک درہ نکلدا ہے، آپ علیہ السلام نے ادھے صحابہ دا ایک دستہ مقرر فرما دیتا ہے، حضرت زبیر بن عوام رضی اللہ تعالی عنہ نو اس دستے دا امیر مقرر فرما دیتا ہے، اور نال اس دستے نو اس بات دی میرے آقا نے نصیحت فرما دیتی ہے، اسی پاویں قتل ہو جائیے، پاویں سانو فتح ہو جائے تے پاویں شکست ہو جائے، تساں اس درے نو چھڈنا، درے نو نہیں چھڈنا۔ ذرا اتھوں یہ بھی ایک اندازہ کر دے جایا کہ نبی علیہ السلام دی تابعداری وچ رب کنا راضی ہوندا ہے۔ جدوں نبی علیہ الصلوۃ والسلام دی بات دا انکار کیتا جائے تے رب بولو کی ہوندے نے، ناراض ہو جاندے نے۔ نبی علیہ السلام نے خصوصی طور تے اس دستے نو حکم جاری فرمایا ہے، فرمایا جو مرضی ہو جائے پاویں سانو شکست ہووے تے پاویں فتح ہووے تساں اس درے نو خالی نہیں کرنا۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ نو تیار فرما دیتا ہے، بڑے بڑے جری صحابہ انہاں دے اندر موجود نے، حضرت ابو دجانہ جیسے بہادر نے، کتے حضرت حمزہ جیسے شیر نے، کتے حضرت عمر بن خطاب جیسے بہادر نے، جنگجو نے، کہتے حضرت سعد بن ابی وقاص جیسے بہادر نے، کہتے حضرت طلحہ جیسے بہادر نے۔ اللہ ذوالجلال نے کنیاں طاقتاں انہاں نو عطا فرمائیاں نے، لیکن کافر بھی اپنی پوری طاقت لے کے آئے نے، پوری تیاری کر کے آئے نے، کسے شاعراں نو نال رکھیا ہویا ہے، اے شعر پڑھ کے اپنی فوج دی طاقت تے ہمت نو بڑھا رہے نے، کدے نوجوان عورتاں جیڑیاں نے انہاں نو نال لے کے آئے نے، بڑیاں اچے گھرانے دیاں عورتاں جیڑیاں نے انہاں دے نال قافلے دے اندر شامل نے، شعر پڑھ پڑھ کے انہاں نو ابھار دیاں نے پیاں، انہاں دے جذبات جڑے نے اپنے فوجیاں دے برنگیختہ کر دیاں نے پیاں، کہندیاں نہیں اسی اسمان دے تاریاں دیاں بیٹیاں واں، اسی قالیناں دے اتے چلن والیاں واں، اگر تسی مسلماناں نو اگے بڑھ کے قتل کرو گے اپنے سینے نال دا نو لگاواں گیاں، اگر پیچھے ہٹ جاؤ گے تے اسی تواڈے تو دور ہو جاواں گیاں۔ انہاں وچ حضرت ہندا وی نے، حضرت مصعب بن عمیر دی والدہ وی نے، بڑیاں بڑیاں اعلیٰ گھرانے تے سرمایہ داراں دیاں عورتاں، حضرت عروہ بن مسعود ثقفی دی بیٹی وی ہے جیڑا ایک مکے دا بہت بڑا رئیس تے بہت بڑا مالدار آدمی ہے، یعنی اعلیٰ گھرانے دیاں عورتاں جڑیاں نے میدان احد دے اندر کافراں ملو شامل نے، جڑیاں اپنے فوجیاں دے جذبات نو ابھار دیاں نے پیاں کہ انج انج کر کے تسی جڑے نے مسلماناں نو قتل کرنا ہے تے انہاں نال مقابلہ کرنا ہے۔ انہاں وچ جان دیو نا کہ حضرت ہندا رضی اللہ تعالی یہ فتح مکہ تو بعد کی ہو جاندیاں نے، بولو مسلمان ہو جاندیاں نے، مرضیاں کدیاں بولو، کم تے انہاں بڑا کیتا ہے۔ انہاں نے ایک اپنا جڑا بندہ اور فوجی تیار کیتا ہے، غلام نو اس بات دے اتے تیار کیتا ہے، اے حبشی بندہ وحشی حبش بڑا جنگجو، نیزہ سٹن دا بڑا ماہر ہے، جنگ دی بڑی مہارت رکھدا ہے، لڑائی دے بڑے طور طریقے انہاں تو بہت زیادہ واقف ہے۔
انہاں دے نال وعدہ کیتا ہے تو صرف اور صرف سیدنا حضرت امیر حمزہ نو شہید کرنا ہے۔ اگر حضرت حمزہ تیرے ہتھوں شہید ہو جان گے تے تینوں آزادی مل جائے گی، تینوں آزاد کر دیتا جائے گا، غلامی دے توق جڑے نے تیرے توڑ دیتے جان گے، غلامی دے چنگل وچوں تو آزاد ہو جائیں گا۔ حضرت اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے انج اپنے صحابہ دی سب بندی فرما دیتی ہے۔ ابو عامر ایک بندہ ہے جڑا مدینے دے اندر پہلو موجود سی اور بڑی عزت سی مدینہ طیبہ دے اندر، بڑا مقام سی اس بندے دا، مسلمان بھی دی عزت کردے سن تے کافر بھی۔ بولو یہ مدینہ چھڑ کے مکے چلا گیا ہے، 200-250 بندے دا قافلہ لے کے، ایک کافران دی جمعیت دے نال ہے۔ سب تو پہلے ابو عامر اگے نکلیا، کہنے لگا مسلمانوں نو، کہنے لگا تسی مینوں جان دے ہو، میں ابو عامر ہاں، تے انج کرو تسی محمد دا ساتھ چھڑ دیو، استغفر اللہ معاذ اللہ۔ تے مسلمان کہنے لگے او بدبختا، تو ابو عامر نہیں جنوں اسی جاننے ہاں، تو محمد دا دشمن بن کے آیا ہے، اسی ہن تیرا مقابلہ بنا کران گے، تو کافراں دی جماعت نال ہو کے آیا ہے۔ مسلمانہ نے انہوں تہے تیک کر دیتا ہے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابی امیر المومنین سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ نگے بڑے نے، کافرہ والوں طلحہ نامی ایک اگے شخص آیا ہے تے آ کے کہنے لگا کوئی ہے ایسا بندہ جڑا مینوں جہنم نو پہنچا دے وے، ہے کوئی ایسا مسلماناں وچوں بندہ جڑا مینوں دوزخ دی طرفے پہنچا دے وے۔ حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ اگے بڑے نے ان کر کے تلوار مار کے دی گردن اڑا کے رکھ دیتی ہے، اس بندے نو جہنم واصل کر دیتا ہے۔ اینی دیر ہوئی، جنگ دا میدان جڑا گرم ہو جاندا ہے، ماحول بڑا گرم ہو جاندا ہے، این سمجھ لو کہ دو بدو جڑی ہے جنگ جڑی شروع ہو جاندی ہے۔ میدان احد دے اندر میدان پورا جڑا گرم گرم ہو رہا ہے، اے کوئی میزائلاں دی جنگ تے ہی نہیں سی، آمنے سامنے جنگ لڑی جا رہی ہے، آمنے ایک دوسرے دا مقابلہ کیتا جا رہا ہے، کوئی تلوار مار رہا ہے، کوئی تیر مار رہا ہے، کوئی کسی انداز وچ لڑائی لڑ رہی جا رہی ہے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد علیہ السلام دے صحابی حضرت ابو دجانہ رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا علیہ السلام نے بلایا۔ آپ فرما دین ابو دجانہ اے لے میں تینوں ایک تلوار دے رہا ہاں تے تو اس تلوار دا حق ادا کرنا ہے۔ جی اللہ دے نبی جی اس تلوار دا حق کی ہے؟ میرے آقا فرما دے زیادہ تو زیادہ کافرانو جہنم واصل کرنا ہے۔ پھر ابو دجانہ نے اج کر کے سرخ پٹی اپنے پیشانی دے اتے بن لیندے نے، شیراں وانگو دھاڑ دے جاندے نے، جس طرف جاندے نے کافراں دیاں صفاں نو الٹتے پلٹتے جاندے نے۔ حضرت ابو دجانہ شیر وانگو لڑدے نے پے۔ اسی طرح سیدنا جناب امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ بڑے جنگجو تے بڑے بہادر نے، بڑی جری نے، لڑائی دے فن نو بڑا جان دے نے، لیکن او دشمن جیڑا بالکل طاق دے اندر بیٹھا ہویا ہے، وحشی بن حرب دے انج کر کے سامنے پہنچے نے، انہیں نیزہ اچھالیا ہے تے حضرت امیر حمزہ دی زیر ناف لگ جاندا ہے۔ حضرت امیر حمزہ زمین تے گر جاندے نے، دوبارہ اٹھن دی کوشش کردے نے تے اٹھیا نہیں جاندا۔ ان سمجھ لو کہ حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہما اس وحشی دے کاری وار دے ذریعے اللہ نو پیارے ہو جاندے نے، خون زیادہ بہ جاندا ہے، لیکن مرضیاں میرے مالک دیاں مسلمانہ دا اینا زوروار حملہ اینا کافران دے اتے سی، اے سارے بڑے بڑے جڑے کافر جڑے نے میدان احد وچوں نسنا شروع کر دیندے نے، دوڑنا شروع کر دیندے نے، مسلمانہ نو اللہ فتح عطا فرما دیندے نے۔ کافر نکل گئے، عورتاں نس گئیاں، بڑے بڑے کافر میدان چھڑ کے چلے گئے۔ انہاں حالات دے اندر ذرا غور فرمایا جے، میں اشارہ کر دے جاواں، حضرت خالد بن ولید رضی اللہ تعالی اور حضرت ابو سفیان رضی اللہ تعالی عنہما، ہن جڑے مسلمان نے نا، انہاں نے سمجھیا
انسان جتوں تک بھی ہے وہ کولو غلطی دا امکان بولو، اگر غلطی نہیں کردا تے آمنہ دا لال نہیں کردا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ کافر چلے گئے، بہت زیادہ مال غنیمت مسلمانوں نو نظر آ رہا ہے، اور صحابہ اکرام رضوان اللہ علیہم مجمعین جڑے نے مال غنیمت نو اکٹھا کرنا شروع کر دتا، حالانکہ وہ جڑے 50 بندے در انداز شاہ سوار جنہاں نو نبی علیہ السلام نے درے دے اتے انہاں نو منتخب کیتا سی، درے دے اتے جنہاں دیاں ڈیوٹیاں لگائیاں سن، میرے آقا علیہ السلام دے کہن دے باوجود بھی درہ خالی کر کے آ جاندے نے۔ حضرت زبیر فرماندے نے او گل سنو، تانوں اللہ دے نبی دا فرمانا یاد نہیں کہ درہ خالی نہ کرے آجے، پاویں سانو شکست ہووے تے سانو پاویں فتح ہووے، درے نو خالی چھڑنا۔ حضرت زبیر انہاں دے ترلے کر دینے پے، اللہ دے نبی دا فرمان بھی یاد کرا رہے پے۔ کمو پیش 16 تو 17 بندے باقی رہ جاندے نے، باقی سارے آگے مال غنیمت نو اکٹھا کرنا شروع کر دیندے نے۔ حضرت خالد بن ولید اور حضرت ابو سفیان نے اوپر دی ہو کے میدان احد ولو ویکھیا، جاندے ہو نا اے جیڑا پہاڑ احد دا کمو پیش 13 میل لمبا چوڑا ہے، 13 میل تک دی لمبائی ہے، اوپر تو مڑ کے آئے نے، درے نو خالی ویکھے آئے تے حضرت خالد نے اپنی فوج نو آوازاں ماریاں نے، جناب ابو سفیان نے بھی اپنے ساتھیاں نو بلا لیا جاندا ہے، درے تے ویکھیا کہ بندے تھوڑے نے، انہاں دا مقابلہ کیتا، کمو پیش 16-17 صحابہ جڑے نے لڑدے لڑدے شہید ہو گئے۔ انا للہ و انا۔ حضرت زبیر بن عوام جس اس دستے دے سربراہ سن، جنہاں نو امیر نبی علیہ السلام نے مقرر فرمایا سی، وہ بھی شہید ہو گئے۔ میں اگے عرض کیتا ہے اتھوں پتہ لگتا ہے کہ نبی علیہ السلام دے فرمان دی گل، نبی علیہ السلام دا فرمان اگر نہ منیا جائے تے بولو دا نقصان بہت زیادہ ہوندا ہے۔ اگر یہ صحابہ اکرام جنہاں کولو غلطی ہو گئی اور غلطی دا امکان رہندا ہے، میں اگے عرض کیتا ہے اگر غلطی نہیں ہوندی تے آمنہ دے لال جناب محمد رسول اللہ کولو غلطی نہیں ہوندی، نبی علیہ السلام دے فرمان تے عمل نہیں کیتا گیا، جذباتی طور تے صحابہ نے سمجھ لیا کہ جنگ تے ختم ہو گئی ہے، کافر جڑے نے تتر بتر ہو گئے نے، مسلماناں نو اللہ نے فتح عطا فرما دیتی ہے، لہذا ہن سانو مال غنیمت اکٹھا کرنا چاہیدا ہے، اے اللہ دا بھی حکم ہے، اے ساڈا مال تے ساڈا او دے تے حق ہے۔ صحابہ جڑے نے تلواراں علیحدہ کر کے رکھیاں ہوئیاں نے، سامان حرب علیحدہ رکھیا ہویا ہے، مال غنیمت اکٹھا پیا کردے نے۔ ادھروں اچانک جدو درے تو نکل کے کافراں نے مسلماناں دے اتے حملہ کر دیتا ہے، نہ کسے کو تلوار تے نہ بولو تیرے، نہتے بالکل کمزور ہوئے نے، مال اکٹھا پہ کر دینے، اچانک کافراں نے حملہ کر دیتا ہے تے اے ہن لڑن لگ پیندے نے، گتھم گتھا ہو جاندے نے۔ ان سمجھ لو کہ بہت زیادہ سمجھ کوئی نہیں ہوندی کہ کرتا کی جائے گا، صحابہ نو کوئی سمجھ نہیں ہوندی پی کہ کافراں دا کیویں مقابلہ کیتا جائے گا۔ اور اس دوران ہویا کہ کئی مسلمان آپس دے اندر ہی ایک دوجے نو شہید کر دیتا گیا۔ حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ دے والد نے، یمان رضی اللہ تعالیٰ عنہ، وہ بھی مسلمان نے، نبی علیہ السلام دے صحابی نے، اور ایک مسلمان صحابی نے حضرت حذیفہ دے والد نو شہید کر دیتا۔ حضرت حذیفہ فرماندے نے، او اللہ دے بندیو میرے باپ نو شہید کر دیو پہ، یہ تے میرا باپ ہے تے نبی علیہ السلام دا سکا صحابی ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے جنگ ختم ہون تو بعد حضرت حذیفہ نو بلایا، فرماندے نے تیرے باپ دے خون دی قیمت کی دیتی جائے، خون بہا دیتا جانا چاہیے ہے۔ حضرت حذیفہ فرماندے نے اللہ دے نبی جی میں اللہ واسطے معاف کر دیتا ہے، میرے والد جڑا ہے انہوں مسلمانہ نے شہید کر دیتا ہے۔ یعنی سمجھ کوئی نہیں آندا پیا، ہن دوبارہ مسلماناں نو کیویں اکٹھا کیتا جائے، دوبارہ مسلماناں نو کیویں جمع کیتا جائے، ایک ایک کر کے مسلماناں نو شہید کیتا جا رہا ہے، اور بڑا پرسوگوار جہا ماحول بنیا ہویا ہے، مسلماناں نو کسے چیز دی سمجھ نہیں آندی پئی۔ اسے حالت دے اندر جناب فاروق اعظم کہو رضی اللہ تعالی عنہ نو بھی پتہ چل جاندا ہے، انہاں نو کسے نے دسیا، افواہ یہ پھیل جاندی ہے نا کہ اللہ دے نبی کی ہو گئے نے، بولو
شہید ہو گئے نے۔ ایک بندہ کافر ایسا ہے جنہیں نبی علیہ الصلوۃ والسلام دے سر مبارک دے اتے پتھر ماریا، کوئی تلوار ماری، نبی علیہ الصلوۃ والسلام دا دندان مبارک شہید ہو گئے، خود دیاں کلیاں نبی پاک دے سر مبارک وچ کھب گئیاں، نبی علیہ السلام زمین تے گرے، اور اس تو پہلے نبی صلی اللہ علیہ وسلم چاندوک صحابہ جڑے میرے پاک پیغمبر علیہ السلام دا دفاع پہ کر دینے، چند ایک صحابہ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سامنے دیوار بنے ہوئے نے، حصار بن کے کھڑے ہوئے نے۔ حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ جنہاں نو اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرما رہے نے، اے سعد تیرے تو میرا ماں باپ قربان ہے، سبحان اللہ، سعد تیرے تو میرا ماں باپ قربان ہے۔ حضرت سعد اگے بڑھ کے انج کر کے انہاں دا مقابلہ پہ کر دینے، بڑے تیر نے جنہ دے نال حضرت سعد زخمی ہو جاندے نے، حضرت اوکاشا بھی انہاں وچ شامل نے، وہ بھی زخمی ہو جاندے نے، لیکن اللہ دے پاک پیغمبر علیہ السلام جدو زخمی ہو جاندے نے افواہ پھیل جاندی ہے، جناب حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ جیسا بہادر بندہ اعصاب کھو بیندا ہے، کہنے لگے جی ہن لڑائی لڑ کے کی کرنا ہے، اللہ دے نبی ہن شہید ہو گئے نے۔ حضرت انس رضی اللہ تعالیٰ دے چچا حضرت انس بن نضر رضی اللہ تعالیٰ وہ کہنے لگے عمر کی گل ہے، کیوں پریشان ہو گئے ہو؟ کہنے لگے تو نہیں پتا کہ اللہ دے نبی شہید ہو گئے نے؟ تے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ دے چچا جان کہنے لگے عمر گل سن، پھر سانو بھی زندہ نہیں رہنا چاہیے، جدوں اللہ دے نبی شہید ہو گئے نے تے سانو بھی شہید ہونا چاہیے، سانو بھی لڑنا چاہیے، سانو بھی انہاں کافراں دا مقابلہ کرنا چاہیے، دوبارہ مسلماناں دی قوت اکٹھی ہو جاندی ہے، دوبارہ مسلمان جمع ہو جاندے نے، ایک نیا جذبہ پیدا ہو جاندا ہے، ایک نیا جوش پیدا ہو جاندا ہے، مسلمان اپنی قوت نو دوبارہ جمع کر لیندے نے، پھر کافراں دے مقابلے تے سر بکف ہو جاندے نے، اللہ دی رحمت تے تائید بھی شامل ہو جاندی ہے، مسلمان جڑے نے پھر کافراں دے مقابلے تے آ جاندے نے، کافر دوبارہ جڑے نے نسنا شروع کر دیندے نے، مسلماناں نو اللہ دوبارہ غلبہ عطا فرما دیندے نے، لیکن اس حالت دے اندر مسلماناں دا بھی بہت زیادہ نقصان ہوندا ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم چند صحابہ نو لے کے میدان احد دی سائیڈ دے طرفے چلے جاندے نے، اور نبی علیہ الصلوۃ والسلام دا سر مبارک زخمی ہے، حضرت فاطمہ الزہرا نو پتہ چلیا او بھی دوڑ دیاں آئیاں، حضرت امی عائشہ نو پتہ لگا او بھی دوڑ دیاں آئیاں، حضرت ام سلمہ نو پتہ لگا تے او بھی دوڑ دیاں آئیاں۔ صحابہ فرما دے نے اساں اپنی آنکھاں نال ویکھیا کہ حضرت ام سلمہ دیاں اینڈ کر کے پنڈلیاں تو کپڑا کھٹیا ہویا ہے، حضرت عائشہ دی پنڈلی تو کپڑا کھٹیا ہویا ہے، پانی لے آ رہیاں نے تے زخمی صحابہ نو پلا رہیاں نے، پانی لے آ رہیاں نے تے زخمی صحابہ نو پیلاسیاں نو پلا رہیاں نے، اور نبی علیہ السلام دا زخم جیڑا اتنا کاری ہے، خون بہندا جا رہا ہے، دبایا جاندا ہے، خون بند نہیں ہوندا۔ حضرت علی مرتضیٰ ایک چٹائی نو ساڑ دینے، او دی سراخ بنا کے نبی علیہ السلام دے انج کر کے اس زخم نو بند کر دیندے نے۔ نبی علیہ السلام چند صحابہ دی معیت دے اندر مقام احد دے پہاڑ احد دی سائیڈ دے اتے چلے جاندے نے، اور ابو سفیان پہاڑ دی چوٹی دے اتے چڑھ جاندا ہے تے آ کے کہندا ہے محمد صلی اللہ علیہ وسلم زندہ ہو کے دنیا تو چلے گئے ہو۔ نبی علیہ السلام نے او دی آواز نو سنیا ہے، جناب حضرت ابو بکر نے سنیا ہے، حضرت عمر نے سنیا ہے، آقا فرماندے نے جواب نہیں دینا، خاموش ہو جاؤ۔ دوبارہ ابو سفیان کہنے لگا کہ ابو بکر بھی ہے کہ نہیں ہے، جنا عمر بھی ہے کہ نہیں ہے؟ میرے آقا فرماندے نے جواب نہیں دینا۔ دوبارہ حضرت ابو سفیان کہنے لگے لنا عزا ولا عزا لکم، اج ساڈا عزا ہے تہاڈا عزا؟ تے نبی علیہ السلام فرماندے نے ہنے نو جواب دے دیو، لنا اللہ اکبر، اللہ اکبر کہہ کے جواب دے دے۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اللہ اعلی و اجل، عزا اونچا نہیں، اللہ ہی بلند ہے، اللہ ہی بولو۔ اپنی باری آئی، نبی علیہ السلام نے جواب دیتا، ابو بکر و عمر دی واری آئی، جواب دیتا،
جدو رب ذل جلال دی باری آئی فرمایا عمر پوری قوت نال جواب دے دے اللہ اعلی واجل، عزا بلند نہیں رب دی ذات ہی بلند ہے ظالمو۔ اگر وقتی طور تے مسلمانوں نو کوئی تکلیف آئی ہے، ساڈی قربانی ہوئی ہے، مسلمان جڑے نے اللہ دی راہ دے اندر جام شہادت انہاں نوش کیتا ہے تے سانو اس چیز دی کوئی پریشانی نہیں۔ مسلمان دا گلا کٹیا جاندا ہے تے رب انہوں جنت دا وارث بنا دیندا ہے۔ کیوں جی مسلمان دی جان نکل دی ہے راہ شہادت دا اور خونے او دا نکلدا ہے، جام شہادت نوش کردا ہے تے رب دا وعدہ ہے اللہ شہید نو بغیر حساب دے جنت عطا فرما دیں گے۔ مسلمان واسطے گھاٹے دا سودا بولو، کیوں جی مسلمان واسطے گھاٹے دا سودا۔ اج بھی اگر کوئی ساڈا فوجی بارڈر دے اتے دشمن دی فوج گولی دا اگر شکار ہوندا ہے تے سانو رب دی رحمت تو امید ہے کہ سیدھا کتھے جائے گا بولو؟ انشاءاللہ جنت میں جائے گا۔ اگر بچ جائے گا تے غازی اسلام بن جائے گا۔ اج منظر وہی ہے، ماحول وہی ہے، اگرچہ اسی نبی پاک دے صحابی دا رتبہ تے پا نہیں سکدے لیکن وطن دے دفاع دی خاطر، وطن دی عزت دی خاطر، سرحد دی حفاظت دی خاطر، اپنی مادرے جڑی جنم جتھے بندے لیا ہوندا ہے او دی حفاظت دی خاطر جیڑا قربانی دیندا بولو کون ہے؟ وہ شہید ہے۔ کس رتبے تے فائدے بولو؟ وہ شہادت دے رتبے تے فائدے۔ جڑے کموں پیش 30 تو 35 بندے جنہاں نے جام شہادت نوش کیتا ہے، اگر وہ بہاول پور دے اندر ہون یا مرید کے دے اندر ہون یا وہ بالا کوٹ دے اندر ہون یا وہ جناب آزاد کشمیر کوٹری دے اندر ہون، جتھے جتھے بھی انہاں ظالماں نے حملہ کر کے ساڈے مسلمان بھائیاں نو شہید کیتا ہے، ساڈا ایمان ہے کہ سارے کی نے جنتاں دے بولو کی نے بے گناہ شہید کیتا گیا، بے گناہ جناب گولیاں برسائیاں گئیاں، بغیر کسے زیادتی دے اتے میزائل مارے گئے۔ انشاءاللہ اللہ انہاں نو شہادت دے رتبے تے فائز فرما دے گا۔ ساڈے واسطے گھاٹے دا سودا، ساڈے واسطے کوئی گھاٹے دا سودا نہیں۔ بیان ہی ہوئی جذبہ جیڑا میدان احد دے اندر اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ، تکلیف ضرور پہنچی ہے تکلیف، لیکن اللہ ذو الجلال فرماندے نے اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، رب دی ذات اگے میرے پاک پیغمبر علیہ السلام فرما رہے نے میرے آقا تھوڑے جا جنگ دا ماحول ذرا ٹھنڈا ہوندا ہے، آقا فرما دے نے مینوں ذرا میدان جنگ دے اندر لے چلو، میں ویکھاں کیڑا کیڑا صحابی میرا زخمی ہویا ہے، کیڑے کیڑے صحابی نو اللہ نے شہادت دا رتبہ عطا فرمایا ہے۔ چل دیاں میرے آقا علیہ الصلوۃ والسلام اپنے چچے حضرت حمزہ دی لاش تے چلے جاندے نے اور پہچانی نہیں جا رہی، جانتے نے خندہ نے حضرت حمزہ دی لاش دا مسئلہ کر دیتا ہے، اکھاں کٹ دتیاں نے، کان کٹ دیتے نے، ہتھاں دے پورے کٹ دیتے نے، کلیجا کٹ کے تے گلے دا ہار بنایا ہے، چباندی ہے تے چبایا نہیں جاندا۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنے چچا دی لاش دیکھی ہے، آ فرماندے نے دنیا دے لوگو انا سید الشہداء امیر حمزہ، میرے چچے حمزہ نو قیامت تک آن والے شہیداں دا اللہ نے سردار بنا دیتا ہے۔ اللہ دے پاک پیغمبر بڑے میرے حضور نو تکلیف پہنچی ہے، اللہ ذوالجلال دے پاک پیغمبر فرماندے نے اے دنیا جہان دے لوگو سن لو، اگر مینوں موقع ملیا تے میں اپنے چچے حمزہ دے بدلے ایک ایک 100 بندے نو ماراں گا، 100 بندے نو قتل کراں گا۔ نبی علیہ السلام سخت اضطرابی کیفیت دے اندر نے پدری محبت جوش پہ مار دیے، اللہ دے نبی دا خون جڑا جوش پہ مار دائے، لیکن اللہ ذوالجلال نے فوری طور تے جبریل نو بھیج کے قرآن دی آیت نازل فرما دیتی ہے، فرمایا ہے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم، فرمایا وَإِنْ عَاقَبْتُمْ فَعُوقِبُوا بِمِثْلِ مَا عُوقِبْتُمْ بِهِ وَلَئِنْ صَبَرْتُمْ لَهُوَ خَيْرٌ لِلصَّابِرِينَ۔ فرمایا ہے میرے پیغمبر صبر تو کم لو، 100 ایک دے بدلے 100 نہیں ماریا جائے گا، ایک دے بدلے ایک ہی ماریا جائے گا، ایک نو ہی قتل کیتا جائے گا۔
ولا ان صبرتم تے جے ایک بھی تو بھی صبر کرو گے تے صبر نالو بہتر چیز ہے ہی کوئی نہیں. یمسسکم کرہ فقد مسل قوم کرہ مثلہ وتلک الایام نداولها بین الناس. اے میرے پیغمبر اگر تانوں تکلیف پہنچی ہے تے بدر وچ انہاں دے تے بھی بڑے مارے گئے سن, تواڈے ساتھی شہید ہوئے نے. یمسسکم کرہ فقد مسل قوم کرہ مثلہ. اگر تواڈے صحابہ نے جام شہادت نوش کیتا ہے, تواڈے ساتھی نو اللہ نے اگر شوکت دا جذبہ عطا فرمایا ہے, اگر شہید ہوئے نے تے بدر وچ کافراں دے بھی بڑے بڑے سرخیل مارے گئے سن. سونیا صبر کرو, تلک الایام نداولها بین الناس. اسی لوکاں دے درمیان دناں نو پھیر دے رہنے ہاں. پھیرن والی کیڑی ذات ہے؟ اللہ فرماندے نے وَلِيُمَحِّصَ اللَّهُ الَّذِينَ آمَنُوا وَيَتَّخِذَ مِنْكُمْ شُهَدَاءَ. تواڈے وچوں او لوگ نے جنہاں نو اللہ نے شہادت دا رتبہ عطا فرما دیتا ہے, شہداء دی صف وچ شامل ہو گئے نے. اللہ نو انہاں نے شہادت دے جھنڈے تلے انہاں نو جگہ عطا فرما دیتی ہے. پریشان ہون دی کوئی گل نہیں. اللہ دے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم صحابہ نو دیکھ رہے نے, جڑے صحابہ شہید ہو گئے نے. نبی علیہ السلام نے فرمایا کہ انہاں نو ایتھے دفن کر دیتا جائے, لیکن آپ دی حالت اس قسم دی ہے کہ مسلماناں کول کفن واسطے بھی بولو کپڑا میسر. قبراں کھودیاں جاندیاں نے, ایک ایک قبر وچ دو دو صحابہ نو دفن کیتا جاندا ہے. آپ فرماندے نے جنوں قرآن زیادہ یاد ہے اونوں اگے دفن کر دیتا جائے, جنوں قرآن گھٹ یاد ہے اونوں دے پیچھے دفن کر دیتا جائے. حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ جاندے نے, مصعب بن عمیر اپنے دور دا شہزادہ بندہ, اپنے دور دے اندر کروڑاں تے ارباں دا مالک بندہ, اپنے دور دے اندر ایک ایک دن میں 6 سوٹ بدلن والا حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالی جنگ احد دے اندر شہید ہوئے نے. تے انج کر کے لٹایا جاندا ہے تے انہاں دا قد بڑا لمبا ہے, جوان بڑے نے. تے انہاں دے جڑا کپڑا جڑا بطور کفن انہاں دی لاش دے اوتے استعمال کیتا جاندا ہے, جے لتاں وال کیتا جاندا ہے تے منہ ننگا ہو جاندا ہے, جے منہ دی طرفے کردے نے تے پیر ننگے ہو جاندے نے. آپ فرماندے نے انہاں دے چہرے تے کپڑا پا دیو تے جڑیاں لتاں نے پیر نے نہ تے ازخر گھا جڑا اونوں پا کے تے اللہ دی سپرد کر کے انہاں نو قبر وچ دفن کر دتا جائے. سبحان اللہ سبحان اللہ. جدوں بھی میرے پاک پیغمبر علیہ السلام کدی میدان احد وچ اوندے, اللہ دے نبی احد دے جڑے شہداء نے انہاں نو ویکھ کے میرے آقا دیاں اکھاں وچوں آنسو برسن لگ پیندے. احد دے شہداء واسطے خصوصی طور تے میرے پیغمبر دعاواں کردے رہندے. بڑیاں اس دن انہاں نے قربانیاں دتیاں. احد دے شہداء 70 صحابی شہید ہوئے. کنے صحابہ بولو کنے؟ 70 صحابہ نبی علیہ السلام دے میدان احد دے اندر جنہاں نے جام شہادت نوش کیتا. آج بھی تسی مدینہ طیبہ جاؤ, 3 میل دے فاصلے تے میدان احد پہاڑ جڑا موجود ہے اور او دے نال احد دے قبرستان دے شہداء دا قبرستان بنیا ہویا ہے اور بڑا واضح نظر آوندا ہے. احد دے جڑے شہداء نے انہاں دیاں قبراں دے نشانات واضح نظر آ رہے نے. چھوٹیاں چھوٹیاں ڈھیریاں بنائیاں ہوئیاں نے, مٹی دے روڑ اتھے پے ہوئے نے. اور اللہ دے پاک پیغمبر جناب محمد کہو صلی اللہ علیہ وآلہ وسلم. اور یقیناً احد پہاڑ بھی اے وے جدے بارے نبی علیہ السلام نے فرمایا احد پہاڑ ساڈے نال پیار کردا ہے تے اسی احد پہاڑ نال پیار کرنے ہاں. نبی علیہ السلام نے خاص طور تے احد پہاڑ دے بارے اور جدوں بھی فراغت ملدی نبی علیہ السلام احد پہاڑ دی طرف مدینہ طیبہ تو نکل کے آ جاندے. اس جنگ دے ماحول دے اندر نبی محترم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم مقتولین جڑے نے انہاں نو کچھ نو دفن کر دیتا جاندا ہے اور کئی ایسے نے کہ جنہاں نو مدینہ طیبہ واپس لے جا کے اوتھے دفن کیتا جاندا ہے. نبی علیہ السلام نو زخم بہت زیادہ آئے نے
جدوں مدینہ پاک دے اندر خبر پہنچی کہ نبی علیہ الصلوۃ والسلام بھی زخمی ہوئے نے، عورتاں دوڑ رہی نے، مرد دوڑ رہے نے جڑے رہ گئے نے، انہاں وچ ایک عورت ایسی ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے بارے پتا چلیا کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام شہید ہو گئے نے، دوڑ دی ہوئی آ رہی ہے۔ کسے نے کہا کہ بی بی تیرا باپ شہید ہو گیا ہے، کہندی انا للہ و انا الیہ راجعون، تیرا بیٹا شہید ہو گیا ہے، انا للہ و انا الیہ راجعون، تیرا بھائی شہید ہو گیا ہے، کہندی انا للہ و انا الیہ راجعون۔ کسے نے کہا تیرا خامند شہید ہو گیا ہے، بہت بڑی چیخ مار دیے۔ اللہ دے پاک پیغمبر فرما دے نے ویکھو اینو اپنے خامد نال کنا پیار ہے، اینو اپنے خامد نال کنی محبت ہے۔ میدان احد دی طرف جا رہی ہے، آقا علیہ السلام نو جدوں ویکھیا ہے آپ نو زندہ سلامت ویکھ دیے تے ویکھ کے بے ساختہ کہندی ہے کلو مصیبت بعدک جلالو، سونیا جدوں تینوں زندہ سلامت ویکھ لیا تے سارے دکھ ہی بھل گئے نے، باپ تے بیٹے تے بھائی تے خامن دا غم جڑا دور ہو گیا ہے۔ اس قدر نبی علیہ الصلوۃ والسلام نو ویکھ کے عورت خوش ہوندی ہے کہ چلو جو بھی ہویا ہے میرے گھر دے سارے افراد شہید ہو گئے نے، لیکن اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ علیہ الصلوۃ والسلام تے زندہ و سلامت نے۔ میرے بھائیو بزرگوں اور دوستو، بات تے بہت ہے لیکن وقت کافی ہو گیا ہے۔ میں جڑی بات تہاڈی خدمت دے اندر گوش گزار کرنا چاہنا، شوال دے مہینے دے اندر 2 ہجری دے اندر اے مارکا ہے جڑا احد جڑا برپا ہویا، اے دے واسطے بہت زیادہ سبق نے ساڈے واسطے کہ ہر معاملے دے اندر اللہ دے نبی دی اتباع کرنی ہے۔ کی کرنی ہے بولو؟ اگر ممکن اتباع کیتی جاندی تو مسلمانہ دا اس قدر نقصان نہ ہوندا، لیکن وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے۔ جو مسلمان شہید ہو گئے اللہ نے انہوں نے شہادت دا رتبہ عطا فرما دیتا، جو بچ گئے پھر دوبارہ مسلمانہ دی جمعیت دے اندر شامل ہو گئے۔ اللہ ذوالجلال والاکرام دے اگے دعا ہے کہ اللہ سانو اج بھی جو اسلام اور کفر دے درمیان اسی جنگ کہاں گے، انڈیا اور جو پاکستان دی جنگ ہو رہی ہے، اللہ اے دے اندر پاکستان نو فتح عطا فرما، اللہ غیب دے خزانے وچ ساڈی مدد فرما، اللہ کفر دا منہ کالا فرما، اور انڈیا جیسا ازلی تے ابدی دشمن جن نے اج تک پاکستان دے وجود نو تسلیم نہیں کیتا، اللہ انہوں نیست و نابود فرما، اللہ انہاں دے تمام جڑے عزائم نے خطرناک انہاں نو ناکام بنا۔ اسی تے اللہ دے اگے ہی دعا گو ہاں، عملی طور تے بھی کہ پیش قدمی ہو رہی ہے، سرحداں تے اللہ دے فضل و کرم نال ساڈی فوج جڑی ہے بالکل الرٹ ہے اور اپنے وطن دے چپے چپے دا اللہ دے فضل و کرم نال دفاع کر رہی ہے اور قربانیاں دے رہے نے، اور انشاءاللہ بڑی بہادری دے نال، بڑی بے جگری دے نال اور بڑی جرت دے نال، ایمانی غیرت دے نال انشاءاللہ عوام دی توقعات تے پورا اترن دے کوشش کرن گے، اور انہاں پوری قوت دے نال جواب دین دی پوری تیاری کیتی ہے، اور انشاءاللہ ایسا انڈیا دے اتے جناب ایک ایسا حملہ اور ایسا ایک انہاں تے وار کیتا جائے گا کہ انہاں دیاں نسلاں بھی انشاءاللہ اس چیز نو یاد رکھن گیاں۔ انشاءاللہ ساڈے کول کسے چیز دی بولو کمی کیوں جی، کسے چیز دی کمی انشاءاللہ جو ٹیکنالوجی اللہ نے سانو عطا کیتی ہے، انڈیا کو ایسی کسی قسم دی کوئی ٹیکنالوجی نہیں، اگرچہ قوت زیادہ ہے، ملک بڑا ہے، فوجی بجٹ زیادہ ہے اور انہاں کو طاقت زیادہ ہے، اسلحہ زیادہ ہے، لیکن ہیں تے گاں دا پیشاب پین والی قوم۔ کیڑی قوم ہے بولو؟ او بولو کیڑی قوم ہے؟ گاں دا پیشاب پین والی قوم ہے۔ انشاءاللہ زمزم پین والیاں دا مقابلہ کر سکدے نہیں کر سکدے۔ ولا تہنوا ولا تحزنوا وانتم الاعلون ان کنتم مؤمنین، اللہ فرماندے نے مومن تسی بن جاؤ، غلبہ میں عطا کر دیواں گا۔ اللہ سانو پکا سچا مسلمان بنن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔